بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ومن یبتغ غیر الاسلام دینا فلن يقبل منه وقال الله تبارك وتعالى في مقام آخر يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم وقال النبي صلى الله عليه وسلم وإياكم محدثات الأمور جو بھی اسلام تو علاوہ عمل کرے گا، دین لے کے آئے گا، کسی اور دین تلاش کرے گا فَلَن يُقْبَلَ مِنْهُ اللہ فرماندے نے اودا کوئی دین اسلام تو باہر نکل کے کوئی عمل کرنا قبول نہیں ہوئے گا
دوسرے مقام تے اللہ رب العالمین نے فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والو، کلمہ توحید پڑھنے والو، پیارے نبی کی رسالت کو ماننے والو، اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ رب العالمین کے حکموں کی اطاعت کرنا، رسول کی اطاعت کرنا، یعنی اللہ کی اطاعت کرو اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی اطاعت کرو۔ وَلَا تُبْطِلُوا أَعْمَالَكُمْ، اپنے عملوں کو ضائع نہ کر لینا۔ اللہ رب العالمین کے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے ہیں، اے میرے امتیو، وَإِيَّاكُمْ مُحْدَثَاتِ الْأُمُورِ، دین کے اندر نئے کام ایجاد کرنے سے بچنا، نئے کاموں دین کے اندر نکالنا، اس پر عمل کرنا، اس سے بچ جانا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دے واسطے، لکھاں کروڑاں درود و سلام امام الانبیاء، پیغمبر آخر الزمان، حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ احکم الحاکمین نے میرے اور تساں تے بہت بڑے احسان فرمائے نے۔ اللہ نے ساڈے تے اینے احسان کیتے، اگر اسی ساری زندگی سجدے پہ کے وہ احساناں دا بدلہ دئیے تے اسی بدلہ نہیں دے سکتے، بلکہ صرف ایک احسان جڑا سانو عقیدہ توحید عطا فرمایا اور اپنی پیارے نبی دی سنت دا تابعدار بنایا ہے۔ دعا ہے کہ اللہ صحیح معنی اندر اس نعمت نو سانو پوری مکمل عطا فرمائے، اور اس نعمت دے اتے ہی یعنی اللہ دی عبادت، پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی ہی اطاعت، اے دے اتے اللہ قائم دائم فرمائے۔ 15 شعبان دے حوالے نال، اے شعبان دا مہینہ او مہینہ ہے جدے اندر پیارے نبی صلی اللہ علیہ وسلم کثرت نال روزے رکھ دے، یعنی بہت زیادہ آپ صلی اللہ علیہ وسلم اس مہینے وچ روزے رکھ دے۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے، اس مہینے دے اندر آپ بعض دفعہ انج روزے رکھ دے جاندے، اسی سمجھدے شاید ہن روزہ آپ چھڈن گے کوئی نہیں، پورا مہینہ ہی رکھن گے، لیکن پھر جدو چھڑ دیندے پھر کئی دن چھڑ دیندے، انج معلوم ہوندا کہ ہن رکھن گے نہیں۔ یعنی رمضان المبارک تو علاوہ کوئی ایسا مہینہ نہیں جدے مکمل مہینے دے آپ نے روزے رکھے ہون، لیکن آپ نے دوسرے مہینیاں دی نسبت اس مہینے وچ زیادہ روزے رکھے نے۔ صحابہ پوچھا، پیارے نبی جی وجہ کی ہے، اس مہینے وچ تسی کیوں روزے رکھ دے ہو؟ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اس مہینے دے اندر 11 مہینے جڑے پچھلے عمل کیتے نے نا، وہ سارے دے سارے اللہ دفتر اللہ دے سامنے پیش کیتے جاندے نے۔ اس مہینے دے اندر اللہ دے سامنے نیکیاں پیش ہوندیاں نے۔ میں چاہنا کہ میرے عمل اس حال وچ اس مہینے وچ پیش ہون کہ میں کثرت نال روزے رکھے ہون۔ اور دوسری روایت دے لفظ نے کہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم جمعرات اور پیر دا دن دا روزہ آپ رکھ دے۔ آپ کو سوال ہویا آپ کیوں رکھ دے ہو؟ آپ فرماندے نے کہ پیر والے دن اور جمعرات والے دن عمل پیش ہوندے نے، میں چاہنا کہ میرا عمل روزے دی حالت وچ رب العالمین دے سامنے پیش ہوئے۔ تو پتہ چلیا آپ صلی اللہ علیہ وسلم پیر والے دن جمعرات والے دن دا روزہ رکھ دے، اور آپ صلی اللہ علیہ وسلم اس تو علاوہ ایام 20 دے ایام تشریق دے روزے رکھ لیندے،
بعض دفعہ آپ صلی اللہ علیہ وسلم کئی دن روزے رکھ لیندے، اور اس تو علاوہ آپ صلی اللہ علیہ وسلم رمضان المبارک تو پہلا مہینہ جڑا شعبان دا ہے یہ کثرت نال یہ روزے رکھ دے۔ آپ صلی اللہ علیہ وسلم دا یہ عمل مبارک سی۔ اس تو علاوہ اس مہینے دے اندر اور کوئی عمل، کوئی خاص دن یا کوئی خاص رات ایسی نہیں جدی کوئی خاص فضیلت صحیح سند نال پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے کولوں ثابت ہوئے۔ اللہ رب العالمین دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم سانو جڑی شریعت دے کے گئے نا اے بالکل کامل مکمل اکمل ہے، یہ دے اندر کسی قسم دی کوئی گنجائش نہیں، کوئی کمی پیشی نہیں۔ 15 شعبان دے حوالے نال کچھ روایات ایسیاں پیش کیتیاں جاندیاں نے کہ اس رات دے اندر فیصلے کیتے جاندے نے، سال دے اندر جنہاں نے فوت ہونا ہے اور جنہاں نے پیدا ہونا ہے انہاں دیاں لسٹاں تیار ہوندیاں نے، یا پھر اللہ رب العالمین اس 15 شعبان دی رات دے اندر بہت زیادہ لوگاں نو جہنم تو آزاد کردہ ہے۔ پہلی بات یاد رکھو، یہ بات کہنا کہ 15 شعبان نو سارے فیصلے ہوندے نے، یہ واقعتاً روایات ملدیاں نے، پر ساریاں محدثین نے کیا ہے موضوع من گھڑت نے اپنے کو کھان پین دا پروگرام بنا کے بنائی گئی ہے، یہ دی حقیقت نال کوئی تعلق نہیں۔ کیوں؟ یہ ساریاں روایات نے قرآنی آیات دے خلاف نے۔ قرآن کی کہندا ہے انہاں روایتاں وچ لفظ اج مولانا سٹیج تے بیٹھ کے سنا رہے ہوندے نے، انہاں 15 شعبان نو جنہیں پیدا ہونا ہے وہ دا درخت دے نال پتہ لگ جانا ہے، جنہیں مرنا ہے وہ دا پتہ چڑھ جانا ہے، فیصلے ہون گے۔ تے قرآن کی کہندا ہے اللہ رب العالمین نے فرمایا، یہ 25واں پارہ سورہ دخان دی ابتدائی، اللہ فرماندے نے حامیم والقرآن والکتاب المبین، مینو قسم اس کتاب بیان کرنے والے دی، یہ کتاب جڑی بیان کرنے والی قرآن کریم دی اللہ قسم اٹھا رہے نے، انا انزلناہ فی لیلۃ مبارکۃ، یہ وہ کتاب ہے جنہوں اسی برکت والی رات دے وچ نازل کیتا ہے۔ اللہ کہندے نے یہ وہ رات ہی جنہوں اسی برکت والی رات وچ نازل کیتا ہے، انا کننا منذرین، اسی یہ نال جڑے لوگانو حق و باطل سمجھا کے، جڑا لوگ حق نو قبول نہ کرن، باطل تو پیچھے نہ ہٹن، تاکہ انہوں ڈران والی بن جائے، انہوں ڈرا دیتا جائے۔ فیہا یفرق کل امر حکیم، اللہ فرماندے نے اے او کتاب جدے اندر حکمت بھرے فیصلیاں دے نال حق و باطل دے درمیان فرق کیتا جاندا ہے۔ امر من عندنا، یہ فیصلے سارے ساڑھے کول ہی نے، اللہ نے ساڑھی طرفوں فیصلے نے۔ پتہ چلیا کہ اے جڑا کتاب ہے اللہ رب العالمین کہندے اسی اس رات وچ نازل کیتی ہے، تے جڑی رات دے اندر اللہ رب العالمین دے فیصلے ہون۔ دوسرے مقام تے رب العالمین نے فرمایا انا
انزلناہ فی لیلۃ القدر، اسی اس قرآن نو لیلۃ القدر وچ نازل کیتا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے وما ادراک ما لیلۃ القدر، اے میرے پیارے محبوب تانوں کی بتائے، اے کتاب نو پڑھنے والو سننے والو تانوں کی بتائے اس کتاب دا اس رات دا کنا اچا مقام ہے، کنا اچا شان ہے۔ اللہ فرماندے نے اللہ کہندے لوگو لیلۃ القدر خیر من الف شہر، یہ ایسی رات ہے جدے وچ اسی قرآن نازل کیتا ہے، وہ رات ہزار مہینیاں دیاں راتاں نالوں بہتر ہے۔ یعنی اس مہینے دے اس رات دے اندر عبادت کرنا ہزار مہینے دی رات دی عبادت نالوں آنلا ہے۔ یعنی 83 سال تے 6 مہینے تے اتے کچھ دن بن دے نہیں، انی زیادہ عبادت ایک بندہ کردہ رہے، اس رات دے اندر ایک بندہ عبادت کر لے، اللہ نو انہیں سالان دیاں عبادتاں نالوں اس رات دی عبادت زیادہ محبوب ہے۔ وہ رات کیڑی ہے ہن؟ اللہ رب العالمین نے فرمایا اس رات وچ ہن ہندا کیے تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر۔ اللہ فرماندے نے اس رات دے اندر میرے فرشتے اتر دینے، میرا جبریل فرشتہ بھی اتردا ہے تے اے دے اندر سارے فیصلے ہوندے نے۔ اللہ کے نے سارے فیصلے کسی سال دے اندر جو کچھ پیدا ہونا ہے، جو کچھ فوت ہونے نے، جنہ پیدا ہونا ہے انہاں دا بھی نامہ اعمال، انہاں دے بھی نام، انہاں دے بھی سارا ریکارڈ اللہ اپنے فرشتیاں نو دے دیندا ہے تے جڑے فوت ہونے نے سال دے اندر انہاں دی لسٹ بھی دتی جاندی ہے۔ انہاں نے بیماریاں صحت تے جو دکھ سکھ آنے نے سال دا پورا ریکارڈ فرشتیاں دے ہاتھ وچ آ جاندا ہے۔ اللہ رب العالمین اے فیصلے کر دیندے نے اے کیڑی رات ہے؟ قرآن کہہ رہے شب قدر دی رات ہے، وہ شب قدر والی رات ہے۔ اللہ رب العالمین دا قرآن کہندا ہے شب قدر کیڑی مہینے دے اندر ہے؟ اللہ نے دس دیتا ہے کہ او رات ہے جدے وچ قرآن اترے آئے۔ قرآن کیڑے مہینے وچ اترے آ؟ شہر رمضان الذی انزل فیہ القرآن، رمضان دا مہینہ ہوئے جدے وچ قرآن اترے آ۔ پتہ لگیا اے رات دے وچ فیصلے ہوندے نے، او رات رمضان دے مہینے وچ، او 15 شعبان والی رات نہیں، او 15 شعبان والی رات نہیں جے، او رات رمضان المبارک دے مہینیاں دی تاک راتاں وچوں آخری عشرے دی تاک راتاں وچ ایک رات ہے۔ اللہ رب العالمین دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے او دی نشاندہی کی تھی، او دیاں علامتاں تے کچھ نشانیاں دسیاں، سارے لوگ سنتے رہندے ہو تو پتہ چلیا ہے کہ اللہ رب العالمین نے جڑا کیا ہے نا کہ اے اللہ قرآن دے اندر بیان کر رہے ہیں کہ اسی قرآن نو نازل کیتا اس رات دے اندر، جڑی رات دے اندر حق و باطل دے فیصلے نے، انہاں دے سال دے فیصلے اللہ رب العالمین کر دینے۔ اور رات دے فیصلے رمضان وچ ہوندے نے، رمضان دی ایک تاک رات وچ ہوندے نے، وہ قدر والی رات وچ ہوندے نے، 15 شعبان والی نہیں۔ اگر اس موضوع تے من کڑت روایتاں نو منیے پھر قرآنی آیات غلط ہون گیاں، اس واسطے مننا پے گا انہاں راتاں دے نال 15 شعبان دے نال کوئی بھی انہاں دا تعلق نہیں جی۔ اس واسطے تمام محدثین نے بڑی لمبی محدثین دی لسٹ ہے، اس واسطے میں اتفاقاً ایک ہوئی بات کہہ دینا کہ تمام محدثین دا اس بات تے اتفاق ہے انہاں روایتاں وچوں کوئی روایت بھی صحیح نہیں، ساریاں موضوع اپنے کولوں تراشیاں ہوئیاں، اپنے کولوں بنائیاں ہوئیاں، کوئی بھی صحیح سند نال ثابت نہیں جی۔ اس واسطے اللہ رب العالمین دے
پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے کولوں کوئی اس رات دی کوئی فضیلت صحیح سند نال ثابت کوئی نہیں، ایکو روایت ملتی ہے جہدے بارے اندر پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اور روایت ملتی ہے صحیح سند نال کہ جڑی روایت ہے کہ اللہ رب العالمین 15 شعبان دی رات نو آسمان نے دنیا تے آندے نے، آگے اللہ رب العالمین آواز لاندے نے کہ میں میرے کو کوئی ہے منگن والا، کوئی رزق منگ لے میں دے دینا، کوئی شفا منگ لے میں دے دینا، اللہ سارے کو معافی منگ لے میں دے دینا، اللہ سارے نو کہندا میں معاف کر دیواں گا، پر دو بندیاں نو معاف نہیں کرنا، ایک مشرک نو معاف نہیں کرنا، ایک اونوں جڑا اپنے دل دے اندر اپنے بھائی دے بارے اندر کینہ تے بغض رکھدا ہے، حسد تے بغض رکھی پھردا ہے، اللہ انہاں نو معاف نہیں کردا۔ وہ لوگوں میرے بھائیو ذرا غور کرنا، یہ روایت صحیح سند نال ہے، پر یہ روایت دے ایک کلی 15 شعبان دے نال ہی خاص نہیں، کہ صحیح روایت دے اندر موجود ہے۔ پیارے نبی نے فرمایا ہر رات ہی روزانہ ہی سال دا کوئی مہینہ ہوئے کوئی رات ہوئے پچھلی رات دا وقت ہوندا ہے، عرش والا رب آپ آسمان نے دنیا تے تشریف لے آ کے آواز دیندے نے، پتہ لگیا ایتھے ہر مہینے دی ہر رات ہے جدے اندر اللہ دی ذات آسمان نے دنیا تے آ کے آپ آگے کہندے نے میرے بندو تسی اگر محتاج ہو تے میرے کو اٹھ کے رزق منگ لو، اگر تسی تنگ دست ہو میرے اگے سوال کرو میں تہاڈیاں مشکلاں حل کر دیواں، اگر تسی بے اولادے ہو میرے کو سوال کرو میں اولاد عطا کر دیواں، اگر تسی بیمار ہو میرے کو صحت دی سفارش کرو، دعا کرو، التجا کرو، میں شفاواں عطا کر دیواں۔ اللہ رب العالمین آواز دیندے رہندے نے، پتہ لگیا ایتھے ہر رات دے وچ ہی ہے نا، اس واسطے کوئی بات تے غور کرنا، یہ کوئی ایسی روایت نہیں صحیح سند نال جدی رات دے اندر کوئی خاص فضیلت ہوئے۔ ایک روایت اور بھی سنائی جاندی ہے کہ اس رات دے اندر میرے مصطفیٰ علیہ السلام جنت البقیع وچ گئے نے، جنت البقیع وچ گیا تے جا کے جناب دعا کی تھی، حالانکہ یہ روایت جڑی صحیح مسلم دے اندر ہے، صحیح مسلم دے اندر 15 شعبان دی رات نو جان دا ذکر کوئی نہیں، صحیح مسلم دے اندر صحیح سند نال جڑی روایت ہے نا وہ اس طرح ہے، امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ایک دن پیارے نبی ساڈے گھر تشریف فرما سی، میری واری سی، آپ میرے گھر اندر تشریف فرما سی، میرے حجرے دے اندر آپ آگے لیٹ گئے، میں لیٹی سی، آپ نے سمجھیا کہ عائشہ سو گئی ہے، آپ آگے آرام دے نال لیٹ گئے، آرام دے نال لیٹے تھے، کچھ دیر تو بعد جدوں محسوس کیتا ہے کہ بھئی میں بالکل سو گئی ہوں، اس وقت آرام دے نال آپ اٹھے، آپ نے آرام دے نال جتی پڑی ہے، جتی پہن لیے، آرام دے نال اپنی چادر اپنے موڈیاں تے رکھی ہے، آپ نے آرام دے نال اٹھ کے تے دروازہ کھولیا، دروازہ کھول کے آرام نال ہی بند کیتا ہے تے واپس چلے گئے نے باہر۔ امی عائشہ فرماندیاں نے میں جاگ رہی سی، میں سارا منظر دیکھ رہی سی، پر رسول اللہ نو محسوس نہیں کروایا، تے جس ویلے میرے نبی چلے گئے نا میں بھی چادر لئی، میں بھی اپنا پردہ کیتا نقاب کر کے میں بھی پیچھے جانے ہاں، پیارے نبی صلی اللہ علیہ وسلم کتے جاندے نے دیکھاں تے صحیح نا، پیارے نبی صلی اللہ علیہ وسلم سدھے جنت البقیع وچ گئے نے، جنت البقیع اندر قبرستان وچ جا کے آپ نے دعا کی تھی، لمبی دیر تک دعا کر دے رہے، پھر آپ نے ہاتھ چھڑ دیتے، پھر کچھ دیر تو بعد پھر ہاتھ چک لے، پھر دعا کر دے رہے، پھر ہاتھ چھڑ دیتے، پھر آپ نے 3 دفعہ دعا کی تھی تے پھر آپ واپس آئے نا، آپ چلن لگے، میں اگے چل پئیاں، آپ تیز چل دینے، میں بھی تیز چلی، آپ ہلکا دوڑن لگ پے، میں بھی دوڑ کے آئی نا، آپ تو پہلے آ کے میں بستر تے لیٹ گئیاں، پیارے نبی تشریف لے آئے، میرا ساہ پھلیا سی، آپ فرماندے نے عائشہ گل کیے تو ساہ تیرا کیوں سانس کیوں پھلے آئے؟ امی عائشہ فرماندیاں نے پیارے نبی جی کوئی گل نہیں، ویسے ہی
آپ فرماتے نے عائشہ دس دیو یہ اتنے بھی گل ذرا عقیدے دی سن لینا عقیدے اپنے درست کر لینا یہ نہیں نبی پاک نے فرمایا عائشہ دس دے نہیں تے مینوں تے سارا ہی پتا ہے نہیں آپ نے کی فرمایا عائشہ گل دس دیو ورنہ میرا نبانی العلیم الخبیر مینوں دسن والی ذات دس دے گی جڑا ساریاں خبراں جان دیے میرے نبی نے کی فرمایا عائشہ دس دیو پیارے نبی جی اماں جان فرماندیاں نے پیارے نبی جی تسی گئے ہو نا اساں آرام دے نال دروازہ کھولیا میرے دل اندر خیال آیا میں بھی دیکھا پیارے نبی کدھر جا رہے نے آپ فرماندیاں نے پیارے نبی جی میں تھاڑے پیچھے ہی گئی سا تسی دعا کر دے رہے ہو تسی واپس مڑے ہو تے میں اگے دوڑ کے آئی ہوں پیارے نبی فرماندے نے اچھا مینوں انجی معلوم ہوندا سی اگے کوئی بندہ جا رہا ہے وہ تو ہی سی فرمایا ہاں وہ میں ہی سی میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے اظہار محبت سینے دے نا تفا ماریا اپنی چادر اپنی تھیلی جڑی نا انج کر کے ماری آپ فرماندے نے تیرے دل اندر خیال ہوئے گا کہ اللہ دے نبی میری باری اندر کسی اور بیوی دے کر چلے گیا نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا آپ فرماندے نے عائشہ گل پتا کی سی میں ستا سی میں لیٹ گیا سی تے جانک جبریل آئے نے دروازہ تھوڑا جہا کھلا ہے تے دروازے تو باہر ہی کمرے اندر وہ نہیں آئے آگے انہوں نے باہر دروازے وچ کھڑے ہو گئے تے آگے اشارہ مینوں کیتا ہے کہ تسی باہر آ جاؤ پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے انج لگدا سی عائشہ جبریل بھی تیری نیند دا خیال کر رہا سی جبریل بھی تیرا احترام کر رہا سی وہ لوگوں کیوں نہ جبریل احترام کرے کیوں نہ جبریل کیوں پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ دا میری تاڑی امی دا احترام کرے کیوں اس واسطے کہ اللہ رب العالمین جبریل نو تے پتا سی نا جدو اجے تک نکاح نہیں ہویا اللہ نے جبریل نو 2 دفعہ سیدہ عائشہ دی تصویر جنت دے رومال اندر جنت دے ریشمی کپڑے اندر لپیٹ کے دیتی ہے تے جاؤ جا کے میرے نبی نو پوچھ کے آؤ انہوں دکھا کے آؤ اللہ نے تھاڑے واسطے بیوی دا انتخاب کیتا ہے پتہ چلیا ہے وہ جدے انتخاب اللہ نے کیتے ہون تے جبریل نو 2 بار بھیجیا ہوئے ایک باری ایسا ہی ہویا نا میرے پیارے نبی فرماندے نے عائشہ اے دیکھو نا سامنے جبریل کھڑے نے پیارے نبی جی مینوں تے نظر نہیں آئے آپ فرماندے نے میں دیکھ رہا ہوں کی گل ہے تے کی کہندے نے فرمایا عائشہ جبریل تانوں سلام پیش کر رہے نے تانوں سلام پیش کر رہے نے پتہ چلیا اج وہ جبریل آئے نے تے اج جبریل آ کے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو اشارہ کیتا ہے آپ کہندے نے اشارے دے نال میں باہر آ گیا کہ میں بھی تیری نیند دا خیال کیتا کہ کتے اٹھ نہ جائے آپ فرماندے نے عائشہ میرے دل اندر ایک خیال آندا سی میں اٹھا دیواں میں دس کے چلا جاواں دوسرا خیال آندا سی میں نیند نہ ہی خراب کراں پتہ اے لگیا وہ اللہ دے نبی فرماندے نے میرے دل اندر خیال آیا جے میں چلا گیا بعد وچ عائشہ اگر جاگ پیاں اگر بیدار ہو گئیاں تے سوچن گیاں اللہ دے نبی کتھے چلے گئے پریشان ہون گیاں میں پریشانی تو بچن و تینوں روکن واسطے تیری پریشانی ختم کرن واسطے دل چاہندا سی تینوں اٹھا دیواں پر میں اللہ دے نبی نے تیری نیند نو خراب نہیں کیتا وہ جدا احترام اللہ دے نبی کر دے ہون وہ جدا احترام اللہ دے نبی کر دے ہون اے مینوں تے تینوں بھی اس ماں دا احترام کرنا چاہیے اللہ رب العالمین دے پیارے نبی فرماندے نے مینوں جبریل نے کیا کہ اللہ دا حکم ہے جنت البقیع وچ جا کے انہاں اپنے امتیاں واسطے بخشش دی دعا کر دے وہ میں پھر جا کے انہاں واسطے دعا کیتی ہے پتہ چلیا اے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا فرماندیاں نے جبریل نے اے پیارے نبی فرماندے نے میں اس رات وچ گیا تے لیکن پیارے نبی دا جانا سیدہ عائشہ دا پیچھے جانا اس رات دا ذکر
جو اس رات 15 شعبان دا ذکر نہیں، مہینے دا ذکر نہیں، وہ کوئی بھی مہینہ تے کوئی رات ہے، یہ اندر کوئی تخصیص نہیں گی کہ کیڑی رات سی، اس واسطے اس رات نو 15 شعبان دے نال مختص کر دینا کہ ایک خاص 15 شعبان دی فضیلت نال یہ کتاب و سنت وچ کوئی ذکر نہیں ملتا۔ اس واسطے آئیے دعوت فکر دینا، کوئی بندے تھے پھر اس رات وچ جی ایک بنایا صلاۃ الرغائب کہ اس رات دے اندر کوئی انے نفل پڑھے، فلاں پہلی رکعت وچ اینی واری کل شریف پڑھے، دوسری وچ انج پڑھے، فلاں صورتاں پڑھے، انج ثواب ملے گا، انی زیادہ فضیلت، یہ اپنے کولوں بنائیاں روایتاں محدثین نے کوئی بھی قبول نہیں کی تھی۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم کولوں انہاں روایتاں دی کوئی بھی دلیل نہیں ملتی۔ اس واسطے میں تے پھر کہنا، کئی لوگ کہہ دیں نے، کئی لوگ کہہ دیں اچھا جے کر لیے تو کی حرج کی ہے، عبادت ہی ہے نا، اچھا جے کر لیے تو پھر حرج کی ہے؟ وہ حرج اج سن لو، اللہ رب العالمین دا قرآن کہندا ہے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ ایمان والیو ہر وقت اس بات دا خیال رکھنا جیڑا بھی عمل کرنا ہے اللہ دی بھی اطاعت کرنی ہے، او دے رسول دی اطاعت کرنی ہے، کتے اطاعت تو ہٹ کے اپنی مرضیاں کر کے اپنی خواہشات دی پیروی کر کے کتے اپنے عملانوں ضائع نہ کر بیٹھنا، کتے پیارے نبی دا طریقہ چھڑ کے عملانوں ضائع نہ کر لینا۔ پتہ ہی لگیا جے نبی پاک دا طریقہ چھڑیے تے عمل ضائع ہو جاندے نے، اس بات جے پیارے نبی دا طریقہ نہیں نا پھر اپنے اس طریقے نو ثواب تے اجر نہ سمجھ، کیونکہ عمل ضائع ہو جان گے۔ دوسرا مقام قرآن دا اے اللہ رب العالمین، یہ سورت محمد ہے، اللہ رب العالمین نے فرمایا ہی، دوسری کی ہے اللہ رب العالمین سورہ قصص، اللہ فرماتے نے وَمَنْ أَضَلُّ مِمَّنِ اتَّبَعَ هَوَاهُ بِغَيْرِ هُدًى مِنَ اللَّهِ إِنَّ اللَّهَ لَا يَهْدِي الْقَوْمَ الظَّالِمِينَ۔ اللہ فرماندے نے اس بندے نالوں وڈا گمراہ کون ہے؟ آج ذرا جملے سننا قرآن دے، اس بندے نالوں وڈا گمراہ کون ہے؟ ممن اتبع ہواہ بغیر ہدی من اللہ، جڑا اپنی خواہش دے نال ہی کم کردا پھردا ہے، اللہ دی ہدایت نہیں بھیجی، اے اللہ نے آسمان تو نازل نہیں کیتا، اے اپنی مرضی نال ہی کم کردا پیا ہے۔ جڑا بھی کم کیتا ہے اپنی مرضی نال کیتا ہے، اپنی خواہش نال کیتا ہے، دل وچ جو آئی وہ کیتا ہے، انہوں ثواب سمجھی جاندا ہے۔ اللہ کی کہندے نے تے بغیر ہدی من اللہ، اے اللہ دی ہدایت تو بغیر، اللہ دی رہنمائی تو بغیر، رسول اللہ دے طریقے تو بغیر اے عمل کردا ہے تے اللہ کہندے نے اے نال وڈا گمراہ کوئی نہیں۔ ان اللہ لا یہدی القوم الظالمین، اللہ ظالماں دی قوم نو ہدایت نہیں جے دیندا۔ پتہ چلیا وہ بندہ ظلم کردا ہے جڑا بندہ اپنی دین دے اندر اپنی مرضی چلاندا ہے، پیارے نبی دی شریعت اندر اپنی مرضی کردا ہے۔ اللہ رب العالمین دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کولوں سن لو، آپ نے کی فرمایا وَإِيَّاكُمْ مُحْدَثَاتِ الْأُمُورِ، میرے امتیو ایک چیز تو اپنے آپ نو بچا کے رکھنا۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا میں تنوں ایک خطرے تو آگاہ کرنا، کتے اپنے عمل ضائع نہ کرنا، کتے اپنے عمال برباد نہ کر لینا، کتے اپنی نیکیاں نو روڑ نہ لینا، کیتی محنت ساری برباد نہ کر بیٹھنا۔ وَإِيَّاكُمْ مُحْدَثَاتِ الْأُمُورِ، اپنے آپ نو نویں کم جڑے دین وچ ایجاد ہون اپنی مرضی نال کوئی ایجاد کرے، نیکی سمجھ کے ثواب سمجھ کے انہاں تو اپنے آپ نو بچا کے رکھنا، وہ تو بچا کے رکھنا۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے کدوں فرمایا؟ یہ جملہ کس وقت فرمایا؟ ابو داؤد شریف اندر حدیث موجود ہے، پیارے نبی
नबी दा सहाबी कहंदा है प्यारे नबी ने एक दिन वाज कीता ज़ारफ़त मिन हलोयून व वाजिलत मिन हल कुलूब। ये एडा वाज प्यारा सी, इन्ना दिल ते असर कीता, दिल सारे सहाबा दे नरम हो गए, अखां विचों आंसू जारी हो गए। जिस वेले जारी होए ना, एक सहाबी कहंदा है इंज ही लगदा है कि जिवें अल्लाह दे नबी अलविदाई गल्लां ही कर रहे सन, ये कोई वसीयत ही रसूलुल्लाह नूं कहिए कर देन। प्यारे नबी जी को वसीयत ही कर दे वो, आपने वसीयत दे तौर ते गल कही। आप फरमांदे ने ओसीकुम बितक़वल्लाह, मैं तुहानूं वसीयत करना हमेशा अल्लाह कोलों डरदे रहना, अल्लाह कोलों डर के ज़िंदगी गुजारना। प्यारे नबी ने फरमाया इन अमरा अलैकुम हबशियुन अलैकुम बिस्समी वत्तात, तुहाडा हबशी गुलाम भी कोई अमीर मुकर्रर हो जाए, ओदी गल सुननी भी तुहाडे ते फर्ज है ते ओदी गल मननी भी लाजम है। यानी अपने अमीर दी इताअत लाजमी करनी है। प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने तीसरी बात कही। आप फरमांदे ने मैयश मिनकुम बादी फसयरा इख्तिलाफन कसीरा, जिहड़ा मेरे तो बाद जिंदा रहेगा वो इख्तिलाफ बड़े देखेगा, जिहड़ा मेरे तो बाद जिंदा रहेगा बड़ी इख्तिलाफ देखेगा। जमातां बन गईयां, ग्रोह होणगे, मुख्तलिफ अमल के तरीके होणगे, लेकिन आप फरमांदे ने अलैकुम बिसुन्नती, मेरे सहाबा मेरी सुन्नत नूं पकड़ लेना, मेरे सहाबा मेरी सुन्नत ते अमल कर लेना। अल्लाह दे नबी की कहंदे ने अलैकुम बिसुन्नती व बिन्नवाजिज़, मेरे सुन्नत नूं मेरे हत्थां दे नाल, इन्हां यूपीएस चला दे, इन्हां हत्थां दे नाल पकड़ लेना, दाड़ां दे नाल भी मेरी सुन्नत नूं चिमट जाना, दाड़ां दे नाल भी हत्थां दे नाल भी मेरी सुन्नत ते अमल करना होएगा। आपने फरमाया मेरी सुन्नत नूं, इनू फिर दबा करी उस बटन, आपने फरमाया मेरी सुन्नत नूं पकड़ लेना, अपने हत्थां नाल ते दाड़ां दे नाल चिमट जाना। व इय्याकुम मुहदसातिल उमूर, अपने आप नूं बिदअत दे कम्मां तो नवियां कम्मां तो बचा के रखना, अपने आप नूं नवियां कम्मां तो बचा के रखना, दीन दे अंदर कोई नवा कम ना कर बैठना। प्यारे नबी ने की फरमाया इय्याकुम, खास करके तुहानू पैगाम देना, खास करके तुहानू पैगाम देना, तुसी अपने आप नूं जिहड़ा कम दीन अंदर मैं अल्लाह दे नबी ने ना कीता होवे, मेरे सहाबा ने ना कीता होवे, वो तुसां नहीं करना, उहदे तो बच के रहना है। पता ये लग्या अल्लाह दे नबी ने जिहड़े कम्मां तो सख्ती नाल रोकिया है, वो तो सख्ती नाल रोकिया है, वो तो बच के रहे ताकि अल्लाह दे नबी दी मुखालफत ना कर बैठी। अल्लाह दे नबी इस वास्ते कोई कहते नहीं की हरज है, अल्लाह दे नबी ने सख्ती नाल जेड़े काम तो रोकिया है उन्हों की ना की हरज है। अल्लाह कहते ने वला तुबतिलू आमालकुम, नबी दी मुखालफत करके अपने अमलों को किते ज़ाया ना कर बैठी। इस वास्ते अल्लाह रब्बुल आलमीन दा प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान एक और सुन लो। प्यारे नबी ने की फरमाया मन अहदस फी अमरिना हाज़ा मा लैसा मिनहु फहुवा रद्द। प्यारे नबी फरमांदे ने लोगो जिहड़ा कम साड़ी शरीयत अंदर नहीं, दीन अंदर नहीं, उन्होंने नेकी समझ के कोई करे ते फहुवा रद्द, ओदा अमल मरदूद है। प्यारे पता चलिया बिदती दा अमल मरदूद है, अल्लाह नू पसंद नहीं, अल्लाह ने धक्के मार के पिछे कर देना है, इनू लै जा पिछे लै जा, मैनू ये तेरे अमलों की ज़रूरत नहीं। पता लग्या दूसरी रिवायत सही मुस्लिम के हवाले नाल बुखारी शरीफ दी है, दूसरी रिवायत मन अमिला अमलन फलैसा अलैहि अमरुना फहुवा रद्द, ये सही मुस्लिम की रिवायत है। प्यारे नबी ने फरमाया जिन्हें कोई ऐसा अमल किया जिहड़ा अमल दे उत्ते साडा हुक्म नहीं, साडा तरीका नहीं,
नहीं फहुआ रद, वो अमल मरदूद होएगा, ओदियां मेहनतां ज़ाया होणगियां, ओदियां पढ़ियां नमाज़ां कबूल नहीं, ओदे रोज़े रखे कबूल नहीं, ओदे सदके कीते कबूल नहीं, ओदा माल खर्च करना कबूल नहीं। इस वास्ते क्या करना कि लोगो मेरे मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम दी बेटियां भी फौत होइयां, आप दे बेटे भी फौत होए, रसूलुल्लाह ने वफात पाई, आप दे सहाबा ने वफात पाई। आप सल्लम दे 1,44,000 सहाबा विचों, आप सल्लम दे सहाबियात विचों, आप सल्लम दे अहले बैत विचों, आप सल्लम दे खुलाफाए राशिदीन विचों, आप दे अशरा मुबशरा विचों, आप दे असहाबे रिजवान विचों, बैते रिजवान वालियां विचों या बदर वालियां विचों, ओहद वालियां विचों किसे एक ने भी प्यारे नबी सल्लम दी या आप सल्लम दे किसे सहाबी ने अपने किसे अजीज़ दी कुल 40वें दे उत्ते खर्च किया होए, ये 40वां किया होए, अगर इनू माल भी खर्च करी जाना है, लेकिन क़यामत वाले दिन फहुआ रद्द, तेरे अमल मरदूद कर दिते जान। की फ़ायदा, अपना माल क्यों मरदूद कर रहा है? इन्हां अमलों नू नेकी बना, इनू सदका जारिया ते ला, ताकि तेरा क़यामत वाले दिन एक तेरे कम आ जाए। किते मरदूद बना के तेरे अमल नू किते अल्लाह तेनू भी रद्द न कर देवे। क्यों अपने आप नू बर्बाद कर रहे हैं? अल्लाह रब्बुल आलमीन दे प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बिदती दा अंजाम भी दसिया, बिदती दे बारे च फरमाया। प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जिहड़ा बिदत है ना, ये गुमराही दा काम है। प्यारे नबी फरमाया कर दे फ़इन्ना कुल्ला बिदातिम फ़इन्ना कुल्ला मुहदसतिम बिदा, हर जिहड़ा काम नवा है ना बिदत जे, व कुल्लु बिदातिन ज़लालम, ते जिहड़ा बिदत है गुमराही है। पता लग गया बिदत गुमराही है ते बिदती बंदा गुमराह जे, बिदती बंदा गुमराह है। अल्लाह के नबी कहते ने बिदती गुमराह है, ते प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बल्कि दूसरे मुकाम से की फरमाया, आपने अल्लाहु मन आवा मुहदिसन, प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह की लानत है उस बंदे उत्ते जिहड़ा बंदा बिदती नूं अपने घर अंदर, अपने हवेली अंदर, अपने मकान अंदर, अपने महल्ले अंदर जगह देंदा है कि तू अपना बिदत वाला काम इत्थे कर लै। और बिदत दा काम करन वास्ते जिहड़ा उन्होंने जगह दे देवे, अल्लाह के नबी फरमांदे ने उहदे उत्ते भी अल्लाह की लानत है। और मेरे भाईओ, अल्लाह रब्बुल आलमीन दे प्यारे नबी नूं जिन्नी बिदत तो सख्ती नाल मना कीता है, उम्मत उन्नी बिदआत विच भजी फिरदी है, उन्नी बिदआत वल भज भज के जा रही है। आइए देखिए, प्यारे नबी फरमांदे ने बड़ियां बड़ियां बुरे काम भी ने, ते अल्लाह के नबी की फरमांदे ने व शर्रल उमूरी मुहदसातुहा, दीन के अंदर सब तो बुरे काम जिहड़े ने दीन अंदर वो ने जिहड़े नवे काम ईजाद करके नेकी समझ के कीते जान। और जिन्हों नबी पाक ने सब तो बुरा अमल क्या होए, तू उन्होंने सवाब की जांदा है, मौलवी उन्होंने अजर की जांदा है। और नबी पाक ने फरमाया शर्रल उमूरी मुहदसातुहा, वो सब तो बुरे जिहड़े अमल ने, जिहड़े गंदे अमल ने, जिहड़े अल्लाह नूं बुरे लगदे ने, वो दीन विच नवे काम जे जिहड़े ईजाद कीते जान। प्यारे नबी ने फरमाया फिर बिदती बंदे दे बारे अंदर अल्लाह रब्बुल आलमीन इन्ना पसंद बुरा समझदा नूं आपने फरमाया मन अहदसा हदसन औ आवा मुहदिसन फ़अलैहि लानतुल्लाहि वल मलाइकति वन नास अजमाइन। सहीह बुखारी दी रिवायत है। मेरे प्यारे नबी ने फरमाया जिहड़ा बंदा बिदती नूं ठिकाना दिंदा है उहदे उत्ते अल्लाह दी लानत है, उहदे फरिश्तियां दी लानत है, सारे मोमनां दी लानत है। ओए लोगो जिहदे उत्ते अल्लाह दे नबी लानत कर देन, इस तो वड्डा प्यारे नबी नूं पत्थर मारन ते प्यारे नबी ने लानत नहीं पाई। कोई गाली देवे तो लानत नहीं पाई। आप सल्लम ने लोगों दीवाना किया, पागल किया, शायर किया, साहिर किया। आप सल्लम ने लोगों ने जो कुछ मर्जी की कहने, मेरे नबी ने किसी ते लानत नहीं हो पाई। लानत पाई है तो ओदे उत्ते पाई है जिन्हें कलमा पढ़ने तो बाद मेरे नबी के दीन नूं नाकस समझिया है, दीन दे विच नवा काम कोई ईजाद किया है। इस वास्ते मेरे भाइयों आइए गौर फिक्र करिए, अपने आप नूं लानत तो बचाना होएगा। मेरे नबी की शरीयत सुन्नत के मुताबिक अमल कर लीए ताकि बिदत तो बच के अल्लाह के नबी दियाँ लानतों तो बच जाइए, अल्लाह दियाँ लानतों तो बच जाइए। मेरे मुस्तफ़ा अलैहिस्सलातु वस्सलाम ने की फरमाया अल्लाह रब्बुल आलमीन बिदती बंदा इन्ना बुरा लगता है। इन्नल्लाह एहताजा तौबत अन साहिबी कुल्ला बिदा। प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अन साहिबी कुल्ली बिदअतिन, प्यारे नबी ने फरमाया जिन्ने बिदती ने अल्लाह ने इन्हां वास्ते तौबा का दरवाज़ा ही बंद कर दिता है। जिन्नी देर तक तौबा ना करन
इनू छड्डन हत्ता यदा बिदतहू, जिन्नी देर तक बिदत तो बाज ना आएंगे अल्लाह बिदत भी करता रहे तो तौबा करता रहे, अल्लाह कबूल नहीं करेगा। प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बिदत तो सारा मना किया है। और आइए अल्लाह रब्बुल आलमीन दे प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक पैगाम दिता जी, वो की है कि बिदती बंदे का अंजाम की है। प्यारे नबी ने फरमाया कुल्लो बिदातिन ज़लाला व कुल्लो ज़लालतिन फिन्नार। प्यारे नबी का फरमान है, मेरी तुहाडी गल नहीं, ये ओ गल है उस जबान विचों निकली है जिहदे बारे च रसूलुल्लाह ने फरमाया सी ला यखरुजु मिनहु इल्लल हक। लोगो इन्हां दो होंटां विच प्यारे नबी ने अपने होंटां वाले इशारा करके फरमाया, इन्हां होंटां दे विचों जो कुछ निकलदा है हक ते सच निकलदा है, कदे गलत बात निकल सकदी नहीं जे। उस जबान दे विचों उस मुंह दे विचों ये जुमले निकले ने कुल्लो ज़लालतिन फिन्नार, कुल्लो बिदातिन ज़लाला व कुल्लो ज़लालतिन फिन्नार। ओए हर बिदत जड़ी है गुमराही जे, गुमराही दा ठिकाना दोज़ख जे। पता चलिया बिदती दा अंजाम दोज़ख है, ये जन्नत नूं नहीं जा सकदा। अल्लाह रब्बुल आलमीन दे प्यारे पैगंबर हुण आइए मैं एक हदीस विचों बात समझा देवां। जेड़े कह दिंदे ने जी की हर्ज की है, हज़रत बरा बिन आज़िब रज़ी अल्लाह तआला अन्हु मेरे नबी दा सहाबी है। इमाम बुखारी रहमहुल्लाह सहीह बुखारी अंदर हदीस दर्ज की थी। एक दिन हज़रत बरा बिन आज़िब नू रज़ी अल्लाह तआला अन्हु मेरे प्यारे नबी ने एक दुआ याद करवाई। वो दुआ की आपने फरमाया जेड़ी दुआ तू रोज़ाना सौन लग्या पढ़ लवें, अल्लाह रब्बुल आलमीन तेनू अगर उस रात फौत हो जाए तो उस रात के अंदर फौत होने की वजह नाल अल्लाह रब्बुल आलमीन तेनू मुआफ़ कर देगा, फितरत इस्लाम ते तू फौत होएगा। प्यारे नबी ने फरमाया दुआ की है अल्लाहुम्मा अस्लमतु वजही इलैक व फव्वज़तु वजही इलैक। प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाहुम्मा अस्लमतु वजही इलैक व फव्वज़तु अमरी इलैक अल्लाह वल्जातु ज़हरी इलैक ला मल्जा मिनका इल्ला इलैक। प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ये दुआ पढ़नी है, उस तो बाद जुमला पढ़ना है अल्लाहुम्मा आमनतु बिनबिय्यिकल्लज़ी आमनतु बिकिताबिकल्लज़ी अंज़लता व बिनबिय्यिकल्लज़ी अरसलता। ए दुआ सिखा दी थी हज़रत बरा बिन आज़िब कहंदे ने मैं प्यारे नबी नू हदीस याद करके दुआ याद करके सुनाई। मैं क्या प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम नू जदों सुनान लग्या ना ते मैं आप जान बुझ के वबे नबी कल्लज़ी अरसलता कि मैं ईमान ले आया उस नबी नाल जिन्हों तू रसूल बना के भेजा है। कहते ने मैं नबी दी जगह ते आप रसूल दा लफ्ज़ बोलिया आमन तो बे रसूल कल्लज़ी अरसलता, मैं उस रसूल नाल ईमान ले आया अल्लाह जिन्हों तू रसूल बना के साढ़े वाल भेजा है। मैं अपने दिल में सोचा कि नबी नालों रसूल दा मुकाम उच्चा हुंदा है, मैं अपने नबी दे वास्ते लफ्ज़ नबी दा बजाय रसूल दा बोल देवां। मेरे प्यारे नबी ने जुमला सुनिया ना आपने फरमाया नहीं नहीं इंज नहीं पढ़ना, इंज नहीं हो पढ़ना, उवें पढ़ जिवें लफ्ज़ नबूवत वाली ज़बान विचों निकले ने। वो एक जुमला अज इस बात पर गौर कर लै, कोई दरूद तंजीना ली फिरदा है, कोई दरूद नौलखी ली फिरदा है, कोई दरूद ली फिरदा है। वो लोगों ये सारे ही दरूद अपनी जगह ते ने, अल्फाज अच्छे होंगे, कलिमात अच्छे होंगे, मफहूम अच्छे होंगे, पर एक गल याद रख लै ये नबूवत वाली ज़बान विचों जुमले निकले नहीं हो। ये जुमले इन्हां दरूदां दे ये कलिमात लोगों ने बनाए ने, ये कलिमात लोगों ने बनाए ने, ये मौलवियां दी ज़बानां विचों सूफियां दी ज़बानां विचों ये बड़े बड़े अच्छे नेक लोगों की ज़बान विचों निकले होणगे मैं मनना, पर याद रख लो एक जुमला होए जिहड़ा नबूवत वाली ज़बान विचों नबूवत वाली ज़बान विचों निकले आए अल्लाह ने कबूल ओ करना है। जिहड़ा नबूवत वाली ज़बान विचों नहीं निकलिया अल्लाह ने वो जुमला कबूल नहीं हो करना। अल्लाह रब्बुल आलमीन ने यही गल कही है ना, अल्लाह फरमांदे ने आदम अलैहिस्सलाम नाल वादा कीता इम्मा यातियन्नकुम मिन्नी हुदन फमन तबिया हुदाया फला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। अल्लाह फरमांदे ने मेरी आसमाना तो हदायत
ہدایت آتی رہے گی، تہاڈی اولاد دے کول قیامت تک ہدایت آتی رہے گی۔ جڑی آسمان تو ہدایت آئے، جڑا او دی پیروی کرے گا، قیامت والا دن ہوئے گا، انہوں کوئی ڈر تے خوف نہیں ہوئے گا۔ پتہ لگیا اس ہدایت دی پیروی کرنی ہے جڑی آسمان تو ہدایت اتری ہے، تو وہ ہدایت میرے تیرے اتے نہیں اتری، کسے مولوی اتے فقیہ اتے امام اتے نہیں اتری، وہ ہدایت اتری ہے تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اتری ہے۔ وہ طریقہ رسول اللہ نے ہر ایک سانو سمجھا دیتا ہے۔ اس واسطے آئیے اللہ رب العالمین دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن بیٹھے نے تے حضرت نافع کہندے نے ایک بندے نو چھینک آئی تے وہ پتہ کی کہندا ہے، الحمدللہ والسلام علی رسول اللہ۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہ کہنے لگے جملہ تے بہت اچھا ہے جڑا تو پڑھیا ہے، پر سانو رسول اللہ نے تے نہیں سکھایا، یہ جملہ سانو رسول اللہ نے نہیں دسیا۔ اس واسطے او جملہ پڑھ جو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سکھایا ہے۔ میرے بھائیو ایک ہوئی گل پلے بن لو، ہر عمل او قبول ہونا ہے، نیکی او قبول ہونی ہے، نماز او قبول ہونی ہے، صدقہ خیرات نفل نوافل خوشیاں غمیاں دے طریقے، تیری عبادت او بننی ہے جن دے وچ اللہ دی رضا ہوئے اور مصطفیٰ علیہ السلام دا طریقہ ہوئے گا۔ اگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا طریقہ نہیں ہوئے گا، اللہ دی رضا نہیں ہوئے گی، تیرا کوئی بھی عمل قابل قبول نہیں ہوئے گا۔ اس واسطے اللہ رب العالمین دا قرآن گل کہہ رہے ہیں، اللہ فرماندے نے قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ تے آخر وچ کوئی بات کہنا چاہنا، ان بدعتاں دا زور ہویا چاروں طرف میرے بھائی، وہ بدعتاں دا زور ہویا، بدعتاں دا شور ہویا، سنت دا جھنڈا لے کے جگ وچ لہرائی جائیں، سنت نبی دی بھائی جگ وچ لہرائی جائیں۔ وہ لوکی جے ظلم کرن، لوکی جے ظلم کرن، ماراں تو کھائی جائیں، سنت تے ہو جائیں پکا، وہ بدعتی جے کرن دھکا، حضرت بلال وانگو ماراں تو کھائی جائیں، سنت نبی دی بھائی سینے نال لائی جائیں۔ اللہ میں تو سارے پیارے نبی دی سنت نال عمل کرن دی، سنت دے مطابق عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین بدعات جیسی لعنت تو محفوظ فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔